حیا توں خالی ہے جیہڑا بندہ، او کپڑے پا کے وی ننگا لگدا ہے۔ حیا توں خالی ہے جیہڑا بندہ، او کپڑے پا کے وی ننگا لگدا ہے۔ رذیل بندیاں دے کول بہہ کے شریف بندہ بے ڈھنگا لگدا ہے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ میں جناب اپنی ڈھاری تے آیا ہویا ہاں۔ صبح صبح دا ویلا ہے تے ایہہ مرغی چھڈنی ہے ایتھے۔ ایتھے مال ڈنگر تے مرغیاں ایتھے ہی نیں۔ تے میں کہیا تہاڈے نال اک وی لاگ سانجھا کردے جائیے۔ ایہہ جیہڑی ساڈی ڈھاری ہے نا، جیہڑا امتیاز شاپنگ مال ہے، اوہدی بالکل بیک سائیڈ تے ایہہ دیوار شاپنگ مال دی ہے۔ ایہہ پراں دیوار، تہانوں کیمرہ مین وکھاوے، ایہہ شاپنگ مال دی دیوار ہے۔ ایہدے نال بالکل فیر میرے دماغ وچ اک خیال آیا اور او میں خیال تہاڈے نال شیئر کرنا چاہ رہیا۔ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا تاکہ پوری گل بات تہاڈی سمجھ وچ آوے تے تسی کوئی موٹیویٹ ہو سکو۔ جناب، تسی ویکھدے ہو کہ تبلیغی جماعت والے مسجداں دے وچ غریباں نوں تبلیغ کر رہے ہوندے نیں، حالانکہ انہاں نوں تبلیغ کرن واسطے بہترین جگہ ساڈے جیہڑے نیں طاقتور ادارے نیں او نیں، کیونکہ ہر کرسی اتے کوئی نہ کوئی فرعون ضرور بیٹھا ہویا۔ اور اسی جیہڑے لوگ ہاں، اسی زیادہ مذہبی ہو جانے ہاں۔ جدوں زیادہ مذہبی ہو جانے ہاں، اسی اپنیاں ناکامیاں نوں تقدیر دا نام دے دینے ہاں۔ تقدیر دا نام دے دینے ہاں بھئی تقدیر وچ ساڈی چ نہیں لکھیا ہویا، سانوں تاں نہیں ملیا، یا تقدیر وچ نہیں لکھیا ہویا، سانوں تاں نہیں ملیا۔ میں اس گل تے بڑا حیران ہاں کہ جیہڑا غریب ہے، او غریب توں غریب تر ہوندا جا رہیا، جیہڑا امیر ہے، او امیر توں امیر تر ہوندا جا رہیا۔ ایندی آخر کار کی وجہ ہے، تسی ضرور دسیا۔ اک سیاستدان قوم دی خدمت کرن واسطے ہوندا ہے کہ ویکھدیاں ویکھدیاں جناب اوہدیاں ملاں ہی بن جاندیاں نیں، فیکٹریاں ہی بن جاندیاں نیں، اور جیہڑی غریب دی اوہنے خدمت کرنی ہے، او اوڈا کیڈا غریب رہ جاندا ہے۔ سو اج ڈیرے دا تہانوں اسی وزٹ کروائیے، ساڈے نال ہی رہو۔ ہن آ ککڑ کدے چھڈیے؟ ایہہ لڑسن۔ ہاں؟ ایتھے رزاق نہیں آیا کھڑا، اوہنوں پھدینے آں، او چھڈ۔ ہاں؟ ایہہ نویں آئی ہے نا ککڑ، تے جیہڑی شے نویں آوے، مڑ اوہنوں ایڈجسٹ ہون واسطے کچھ چر لگدا ہے۔ ایہہ ہن ایڈجسٹ ہوندی پئی ہے۔ ایہہ ہن ویکھو کتنی دیر ایہہ لڑدی ہے، بھجنا بھجنا تے اس کوئی نہیں، اصیل ہے۔ ایہہ ہن نویں ایتھے آئی ہے تے ایہہ ہن لہذا انہاں نے ایہو کار کرنی ہے۔ ہن پتہ نہیں ایہہ کس ٹائم بھجدیاں۔ مڑ انہاں دا کی کراں علاج؟ میں دوئیاں ادھر نوں میں ککڑاں نوں واڑ لینا، او انہاں دی صلح کریسی۔ آ جا۔ اوئے، اوئے مادی۔ مادی اوئے۔ مادی، اوراں ککڑ واڑ لیا۔ ہن پھد لیا یا واڑ لیا اوراں۔ ایہہ ناظرین، جیہڑی جگہ تے تسی جگہ ویکھ رہے ہو نا، ایہہ میری پیدائش ایتھے ہوئی ہے۔ میں سنبھیا پلیا اس جگہ تے ہاں، ایہہ جیہڑی جگہ تہانوں نظر آ رہی ہے۔ ایہہ ساری اگے پہلے ایہہ نہ کوئی ایتھے شاپنگ مال آ تے نہ کوئی ایتھے ایل پی ہائی، سارا کجھ جنگل ہوندا۔ لیکن فیر وقت جیویں جیویں بدلدا گیا، وقت دے نال زمین دی ساکھ ہی بدلی اور وقت دے نال انسان وی بدلدے نیں۔ ہن تے ایتھے بڑیاں آبادیاں ہو گئیاں، شاپنگ مال بن گئے اور تہانوں ٹیوب ویل we وکھائنے۔ آ جاؤ، چھوٹی جیہی ٹولی وی ہے، آ جا۔ آ ہن صلح ہو رہی ہے جی، کروا انہاں دی صلح۔ ہن ویکھو صلح کردے نیں کہ نہیں۔ کیہڑی؟ او وی نہیں نسن والی۔ آہ جی ٹولی چیک کرو، جیہڑی بھوئیں نے ساڈے کول ایتھے پانی جیہڑا ہے، جدوں دی ایل پی لگی ہے تے جدوں the shopping mall بنیا ہے، ادوں دا ایہہ نال بند ہوئی ہوئی ہے تے اوہدے واسطے فیر ہر گھر نے اپنا کوئی حساب لایا ہویا، کیونکہ ساڈے کول زمین 2 ایکڑ ہے تے فیر اتنی اک ٹولی صحیح کم کر جاندی۔ صلح کراون تاں آیا نا۔ او آپ ہی مدھا گیا۔ او آپ ہی مدھا گیا۔ کتنے دے؟ کتنے ویچ ہیں؟ کی حساب وکے؟ 400، 500۔ گرمی ہے۔ گرمی بہت۔ جی ناظرین، تہانوں اج دا ولاگ کیویں لگا؟ کمنٹ باکس وچ اپنی رائے دا اظہار کرنا۔ تے اک گل ہور اسی کرنا چاہ رہے ہاں، جیہڑی سڑک تے اسی موجود ہاں، شاپنگ مال دی بیک سائیڈ تے، اور بیک سائیڈ تے ہی ساڈی ڈھاری بھان، جیہنوں بھانا آہندے نیں، ڈھاری آہندے نیں، ڈیرہ آہندے نیں، اوہ ہے۔ تے ایہہ جیہڑی سڑک ہے نا، سڑک دے اُتے ایہہ جیہڑی سائیڈ تے زمیناں نیں، ایہہ میرے چاچے سوہرے دیاں۔ آہ جیہڑی سڑک دے اُتے ایہہ لگے ہوئے نیں، اوہناں نوں وی میں ویسے آکھیا ہے تے بھئی ایہہ اتوں رکھ چھانگ لے جاون نا تے لنگھن والیاں نوں چلو دقت نہ ہووے۔ ہن ایتھوں اسی اگر قبرستان جانا ہے تے مینوں لگدا ہے کہ اوتھے جا کے ولاگ دا اسی اختتام کریے۔ ایتھوں بالکل قبرستان نزدیک ترین ہے، اسی جیہڑی جگہ تے کھلوتے ہاں۔ ایہہ جیہڑی شاپنگ مال والی جگہ ہے، ایہہ کسے ویلے ایتھے جناب، مطلب زرعی زمیناں ہن تے ہن ایتھے بڑی آبادی ہو گئی۔ اگر تہاڈے کول زمیناں ہن تاں اوہنوں جناب محفوظ رکھو۔ ایہہ جیہڑی زمین ہوندی ہے نا، ایہدی ساکھ وی بدلدی ہے، انساناں دی ساکھ وی بدلدی ہے۔ انسان تاں کجھ زیادہ ہی بدلن لگ پئے نیں۔ اس واسطے سچیاں دے نال کھڑے ہو جاؤ تے حق دے نال کھڑے ہو جاؤ۔ ایہہ اسی قبرستان دے اندر آ گئے ہاں اور بارشاں ہون دی وجہ توں کجھ قبراں جیہڑیاں نیں اوہ خستہ حال وی نیں۔ تے اصل طور تے نا ساڈے قبرستان دا جیہڑا رستہ ہے اوہ وی بالکل ٹھیک نہیں۔ میں بار بار آکھدا پیاں کہ جیہڑے قبرستان دے رستے نیں اوہدے اُتے اگر کوئی طاقتور، کوئی ادارہ اگر غور کرے تے قبرستاناں دے جتنیاں دے وی رستے نیں اوہ مضبوط ہونے چاہیدے نیں تاکہ بارش دے وچ میت لیاون لگیاں دقت نہ محسوس ہووے۔ اوئے، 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 اوئے۔ ایہہ ساڈی قبرستان والی سڑک ہے، ایتھوں تک تاں سولنگ لگا ہویا ہے۔ ایتھوں اگے سولنگ وی کوئی نہیں لایا ایہنے، تے نہ کوئی ایہہ درخت چھانگے گئے نیں۔ سائیڈاں تے درخت ہن، ایتھوں ٹپن لگیاں بڑی دشواری ہوندی۔